میرے لجپال نبی، مہربان نبی، محبوب نبی، اللہ دے حبیب، مسلمانوں امت دی طبیب میرے نبی کریم جدو واپس گئے، میرے نبی دے صحابہ بیٹھے نے، میرے نبی فرمایا میرے صحابہ میں طائف دی وادی والیاں نو تبلیغ کرنی ہے، طائف والیاں نو خدا دی توحید دا درس دینا ہے۔ اے نوجوان نسل جڑی ہے اج کل مسلمانوں انہاں دیاں کتاباں دے اندر بھی طائف دیاں وادیاں دا ذکر آ رہی ہے، اللہ اکبر کبیر۔ میرے نبی فرمایا میں طائف دی وادی والے نو خطاب کرنا چاہنا، خدا دی توحید دا درس دینا چاہنا، اللہ دیاں حمداں تے اللہ دیاں ثناواں طائف دے گلیاں بازاراں چ علل اعلان سنا دینا چاہنا۔ میرے لجپال نبی، مٹھن من ٹھار نبی، اللہ دے حبیب، کائنات دے طبیب، آمینہ دے لال، حلیمہ دے دلدار، مولا ابو بکر، عمر، عثمان و علی دی آقا، حسنین دے نانا جان، مسلمانوں میرے تے تیرے آقا مولا امام الانبیاء، نبیاں دے سلطان، میرے نبی کریم نے جدو بیان کیتا صحابہ نے سن تے لیا۔ ہن صحابہ کو خبر پھیل دی طائف دی وادی چک مسلمانوں چلی گئی۔ جدو طائف دی وادی دے اندر نبی کریم دے آن جان دیاں گلاں پھیلیاں، طائف دی وادی والے اکٹھے ہو گئے، انہاں کیا اساں محمد نو نہیں داخل ہون دینا، اسی نہیں داخل ہون دینا، ایتھے نہ حمداں بیان کرے، نہ تعریفاں بیان کرے، نہ شانہ بیان کرے، نہ کبریائیاں بیان کرے۔ لوگ آکھیا جیو پھر بھی آ گیا، دھکے کھا کے بھی آ گیا، پھر کی کرو گے؟ انہاں کیا انج کرو، جاؤ جنگلات کے اندر کنڈے لب کے لے آؤ، کنڈے لے آؤ، جدو محمد آئے گا گلیاں چ کنڈے کھلار دے آئیں گے، کنڈیاں دی چوبن ہوئے گی، خون نکلے گا، واپس ٹر جائے گا، اگے نہیں آئے گا۔ ایک نے آکھیا جے کنڈیاں تے چل کے آ بھی گیا، دوجا کہن لگا پتھر چھوٹے چھوٹے جمع کر لو، او اپنے مکان دیاں چھتاں تے لے کے بیٹھ جاؤ، جدو محمد نہ کنڈیاں تے چل کے آئے گا اتو پتھر ماراں گے، واپس ٹر جائے گا۔ مسلمان تیجا بولیا، انہیں آکھیا جے پتھر کھا کے بھی دروازے کھڑکڑا کے لا الہ دا درس دے وے تے پھر انہاں آکھیا ایک ایک جوان دروازے کے کھڑا کر دیو، جدا دروازہ کھڑ گئے، جوان دروازہ کھول دیا ہی اگوں دھکا مارے محمد گر جائے گا، واپس چلا جائے گا۔ انہاں رایاں نو پاس کیتا گیا، اے فیصلیاں تے مہراں لگا دیتیاں گئیاں، میرے نبی تک خبر چلی گئی، صدات دی موجودگی چرد کر رہی ہیں۔ حاجی محمد انور صاحب دی صدارت دے اندر مدرسہ پنجتن پاک پیر سیال دے ڈیرے چرد کر رہی ہیں۔ لوگوں ذرا توجہ چاہنا، میرے نبی نو خبر مل گئی ہے، میرا نبی پھر بھی نہیں رکیا، میرا نبی خرامہ ٹر پیا ہے۔ اور جنوں خبر ہوئے میں جاواں گا لوگ پتھر مارن گے، او کوئی جائے گا؟ کوئی بھی نہیں جائے گا۔ جنوں خبر ہوئے میں اکیلا ہاں، میں جاواں گا لوگ دھکے مارن گے، کوئی بھی نہیں جائے گا۔ جنوں خبر ہوئے میں جاواں گا لوگ میری انسلٹ کرن گے، کدی بھی نہیں ہو جائے گا۔ صدقے جاواں اے نبیاں دا امام ہے، آگو سبحان اللہ، امام الانبیاء ہے۔ مسلمانوں میرے نبی کریم نو خبراں تے ساریاں، پر میرا لجپال نبی، میرا مہربان نبی، میرا شفیق نبی، میرا کریم نبی پھر بھی ٹردا گیا ہے۔ جدو طائف دی وادی آئی، لوکاں گلیاں چ کنڈے کھلار دیتے، بازاراں چ کنڈے کھلار دیتے، میرے نبی نے ویکھیا کنڈے کھل رہے ہوئے، اللہ کا میرا نبی انہاں کنڈیاں دے بھی ٹر پیا ہے، میرا نبی انہاں کنڈیاں دے بھی ٹر پیا ہے۔ میرے نبی نے کنڈیاں دے ٹر کے بھی سنا دیتا لا الہ الا اللہ۔ لوگو میرا نبی نے دیکھو جس دین دے میں تے تسی اساں سینے چ جس دین نو پالیا ہے، میرا نبی نے او دی آپ یاری کنج کیتی ہے، او دی پرورش کنج کیتی ہے، کنڈے چھپ دے میرا نبی آتا ہے لا الہ الا اللہ۔ جدو لا الہ الا اللہ دی آوازاں بلند ہویا اتو
کافران پتھر مارے میرا نبی پتھر کھا کے لا الہ الا اللہ میرا نبی دروازے کٹکھٹائے دروازہ کھول دیا میرے نبی نو دھکے لگ دے میرا نبی آندا ہے لا الہ الا اللہ میرا نبی دھکے کھا کے اٹھیا ہے ہاتھ چک لے لے اللہ انہاں نو ہدایت عطا فرما وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کہیں لاؤ مثال ایسی کہیں لاؤ مثال ایسی شرافت ہو کیڑا کیڑا درد بیان کرا میرے نبی نے کیویں آب یاری کیتی ہے اس دین نو کیویں نبی پروان چڑھایا ہے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کہیں لاؤ مثال گونج پہ جے لفظ مثال ہوتے کہیں لاؤ